میں آئے ہوئے مہمان محترم جناب عبداللہ سلفی صاحب، ان کو دعوت سخن دینا چاہتا ہوں کہ مائک پہ تشریف لے آئیں اور اپنا معافی ضمیر بیان فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم، أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبة، اج دل تے ہاتھ رکھ سچ سچ دس، ہے مسلمان دا مطلب کیا؟ جے پیار نبی نہیں سینے وچ وت ساجد ایمان دا مطلب کیا؟ ول ہندوستانی ٹھیکا سے اتنے نقصان دا مطلب کیا؟ جتھا پاک نبی دی عزت نہیں اس پاکستان دا مطلب کیا؟ شیطان کھڑا ہے ایک پاسے، ایمان صحابہ نال کھڑے، شیطان کھڑا ہے ایک پاسے، ایمان صحابہ نال کھڑے، ہر عقل مند تے غیرت مند انسان صحابہ نال کھڑے، تے کہیں نشہ کر کے لکھی ہے، کہیں پیسے گھن کے لکھی ہے، تاریخ دے ورکے پاڑ کے سٹ قرآن صحابہ نال کھڑے۔ انتہائی قابل احترام معزز سامعین اکرام، دوستو، بزرگوں، بھائیوں، دعا ہے اللہ رب العالمین تو اللہ تعالی ساڈا اے مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے۔ میں دعا کیتی ہے، ادھے لوگاں آمین آکھیے، میں سبحان اللہ کو نہیں اکھوانے بھی او ملا بولے او ملا بولے او نہیں بول دے اے نہیں بول دے، اے طریقہ کو نہیں کرنا۔ تساں دعا دی باری آمین لازمی آکھنی ہے، اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا جس وقت نام پاک آوے تساں درود پاک لازمی پڑھنا، یہ میری ریکویسٹ ہے، گزارش۔ باقی انشاءاللہ کوئی بولے نہ بولے وہ تہاڈی مرضی ہے۔ دعا ہے اللہ رب العالمین تو اللہ پاک اساں ساریاں نوں جہنم تو آزادی عطا فرمائے۔
اللہ رب العالمین اساں ساریاں نوں جہنم تو نجات عطا فرمائے۔ اللہ رب العالمین اساں ساریاں نوں اپنی جنت دا مہمان بنا دے۔ جس طرح اسی اج اللہ دے مہمان ہاں اللہ دے گھر دے اندر، دعا ہے اللہ رب العالمین اسی طرح سانوں اللہ اپنی جنت دا بھی مہمان بنا دے۔ محترم سامعین کرام، انسان دی زندگی دے 3 دور نے۔ انسانی زندگی 3 ادوار تے مشتمل ہے۔ پہلا دور بچپن دا دور، دوسرا دور جوانی دا دور، اور تیسرا دور بڑھاپے دا دور۔ ان 3 ادوار دے وچوں سب تو قیمتی دور انسانی زندگی دا وہ جوانی والا دور ہے۔ یہ بات میں اپنی طرفوں نہیں کی تھی، اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر اس بات دی وضاحت فرمائی ہے۔ اللہ رب العالمین فرماندے نے اللہ الذی خلقکم، اللہ پاک او ذات پاک ہے جس ذات پاک نے تانوں بنایا ہے، تانوں پیدا کیتا ہے، تہاڈی تخلیق کیتی ہے، اللہ نے ہی تانوں پیدا کیتا ہے۔ کس حال اندر پیدا کیتا ہے؟ من ضعفن، کمزوری دی حالت دے اندر۔ ثم جعل من بعد ضعفن قوہ، پھر اللہ رب العالمین نے اس کمزوری نو قوت دے اندر تبدیل فرمایا، یعنی جوانی عطا فرما دیتی۔ ثم جعل من بعد قوت ضعفا وشیبہ، پھر اللہ رب العالمین نے اس قوت نو، اس طاقت نو، اس زور نو کمزوری دے اندر تبدیل فرما کے بڑھاپا قائم کر دیتا۔ انسان دی زندگی دے 3 دور اللہ تعالیٰ نے اس پاک آیت دے اندر بیان فرمائے، اور 3 ادوار دے وچوں سب تو قیمتی دور جو اللہ رب العالمین نے شمار فرمایا ہے انسان دی زندگی دا، وہ جوانی دا دور ہے۔ کسی بھی قوم دے عروج اور زوال دے اندر نوجوانوں دا انتہائی اہم کردار ہوتا ہے۔ میں دیکھ رہا، تسی خود دیکھ رہے ہو، ساڈیاں مساجد نوجوانوں تو خالی ہو چکیاں نے۔ ساڈیاں مساجد دے اندر نوجوانوں دی وجہ تو رونق نہیں ہے، نوجوان نہیں آندے، دروس قرآن ہون نوجوان نہیں آندے، سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس ہوئے نوجوان چوکاں چرستیاں تے ہوندے نے، بزرگ بابے بیٹھے ہوندے نے۔ ترجمہ کلاس کسی مسجد دے اندر تسی لگا لو، بزرگ بابے قرآن کریم دی ترجمہ القرآن دی کلاس دے اندر شرکت کرن گے، نوجوان نہیں آندے، حالانکہ سب تو زیادہ نوجوانوں نوں آنا چاہیے۔ کیوں؟ کیونکہ کسی بھی قوم دے عروج اور زوال دے اندر نوجوان انتہائی اہم کردار ادا کرتے ہیں۔ جس قوم دے نوجوان ٹھیک ہون، او قوم عروج دی طرف، عروج اور کامیابی دے راستے تے گامزن ہوندی ہے، اور جس قوم دے نوجوان خراب ہو جان، او قوم ذلت اور رسوائی اور پستی دا شکار ہو جاندی ہے۔ محترم سامعین کرام، اگر اس جوانی دی اہمیت نو اسی حدیث پاک وچوں سمجھیے تے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی وہ نصیحت یاد آندی ہے۔ آپ نے فرمایا اغتنم خمسن قبل خمسن، 5 چیزاں تو پہلے قیمتی سمجھو، 5 چیزاں تو پہلے قدر کرو۔ اغتنم خمسن قبل خمسن، 5 چیزاں تو پہلے حیثیت نو سمجھو، اہمیت نو سمجھو۔ شبابک قبل حرمک، اپنی جوانی دی اپنے بڑھاپے تو پہلے قدر کرو، اپنی جوانی دی اپنے بڑھاپے تو پہلے اہمیت نو سمجھو، اپنی جوانی دی اپنے بڑھاپے تو پہلے قیمت نو سمجھو۔ محترم سامعین کرام،
نبی علیہ الصلوۃ والسلام دی ایک اور حدیث سنان تو پہلے میں دنیاوی مثال دینا، اس تو بعد حدیث پاک دی طرف آنے ہاں۔ تو سب دنیا دے کسی بھی محکمے چلے جاؤ، جب تک بچپن دی عمر ہے وہ بچہ جتنا مرضی ذہین ہوئے، جتنا مرضی پڑھ لکھ جائے، جب تک جوانی نہیں نہ چڑھیا اس وقت تک کوئی بھی محکمہ، اس جتنا مرضی عقل مند ہے وہ بچہ، جتنا مرضی خوبصورت ہے، دولت والا ہے، پیسے والا ہے، سمجھدار ہے، کوئی بھی حکومت کسی بھی محکمے دے اندر انہوں نوکری دین واسطے تیار نہیں ہوتی۔ کیوں؟ اس وجہ تو کہ شرط جوانی دی جوان ہو، جوانی دی شرط پہلے جوان ہو کیا، جو ہی جوان ہویا ہے یہ پاویں تھوڑی بھی تعلیم والا سی، انہوں نوکری مل گئی ہے، نوکری مل گئی ہے، 25-30 سال انہیں نوکری کیتی ہے، تجربہ حاصل ہو گیا ہے، سارے معاملات نو مینٹین کر لیندے، سمجھ لیندے معاملات نو، تجربات ہو گئے نے، سارے معاملات دی سمجھ بوجھ ہو گئی ہے، فہم و فراست والا ہو گیا ہے۔ جو ہی 60 سال دی عمر ہوئی ہے حکومت کہندی ہے تھبا پیسیاں دا بھی لے تے ادھی تنخواہ پینشن بھی کار آؤندی رہے گی۔ بزرگو تسی پاویں جڈے سمجھدار ہو، جڈے بھی عقل مند تے سیانے تے تجربہ کار ہو، ہن تہاڈی جوانی ختم ہو گئی ہے، ایتھے ضرورت جواناں دی ہے، ہن ذرا گھر آرام فرماؤ، چاہ شاہ پیو، گھر اپنے بالاں نوں مشورے دیو، گالاں باتاں اوتھے سناؤ، گپ شپ سناؤ، انہاں نوں سمجھاؤ، ایتھے تہاڈی ضرورت نہیں، کیونکہ تہاڈی جوانی ختم ہو گئی۔ جوانی دی اتنی بڑی اہمیت، آؤ ذرا حدیث پاک اس تے غور کریے، اس انسانی زندگی دے اندر جوانی دی کتنی بڑی اہمیت ہے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ، سارے پڑھو صلی اللہ علیہ وسلم۔ سونا نام محمد صلی اللہ، سبحان اللہ سبحان اللہ، نہ لیندے سینہ ٹھر جاوے، منہ میٹھا میٹھا کر جاوے۔ شیوخ بیٹھے نے، پتہ نہیں تسی شعر و شاعری سن دے ہو کہ نہیں، میں 2-4 بندیاں نے آکھیا نال ایک شعر بھی ہوئے، انشاءاللہ اصلاح ہو جائے گی۔ سونا نام محمد، شیخ صاحب نے دعا دیتی ہے، جزاک اللہ استاد جی، اللہ تعالیٰ جزائے خیر دے، اللہ تعالیٰ صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ سونا نام محمد صلی اللہ، سبحان اللہ سبحان اللہ، سونا نام محمد صلی اللہ، سبحان اللہ سبحان اللہ، نہ لیندے سینہ ٹھر جاوے، منہ میٹھا میٹھا کر جاوے، منہ میٹھا میٹھا کر جاوے، سب حرف محمد دے عظمت دے مینارے نے، سب حرف محمد دے عظمت دے مینارے نے، اس نام دے اندر پر کیف نظارے نے، اوے اس نام دیاں کیا باتاں نے، قرآن دے اندر نعتاں نے، اس نام دیاں کیا باتاں نے، قرآن دے اندر نعتاں نے، ہے وکھرا نام انعاماں چوں، محبوب ہے نام انعاماں چوں، محبوب ہے نام انعاماں چوں، سونا نام محمد صلی اللہ، سبحان اللہ سبحان اللہ، نہ لیندے سینہ ٹھر جاوے، منہ میٹھا میٹھا کر جاوے، منہ میٹھا میٹھا کر جاوے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک دی عدالت لگی ہوئے گی، اللہ پاک دی عدالت دے اندر ساری کائنات دے لوگ جمانے، اللہ رب العالمین ہر ابن آدم دے کول، آدم دے ہر بیٹے دے کول اللہ پاک 5 قسم دے سوال کرنگے، جب تک یہ بندہ اپنے مالک اور پروردگار نو 5 سوالاں دا جواب نہیں دے گا، اتنی دیر تک اللہ پاک ایک جگہ تو دوسری جگہ تے
حرکت کرن دی بھی اجازت نہیں دین گے، ہلن دی بھی اجازت نہیں ہوئے گی، اگے پیچھے سجے کھبے ہون دی اجازت نہیں ہوئے گی۔ اللہ پاک دی عدالت اے دنیا دی عدالت نہیں لوگو، دنیا دی عدالتیں جو پیسہ چل جاندے، دنیا دی عدالتیں جو منہ ملاسا چل جاندے، دنیا دی عدالتیں جو جھوٹ تے فراڈ چل جاندے، دنیا دی عدالتیں جو جھوٹے گواہ دی گواہی چل جاندی ہے، دنیا دی عدالتاں دے اندر وکیلاں دی تیز زبان بھی چل جاندی ہے، لیکن میں جڑی عدالت دا ذکر کر رہا ہوں ایتھے درہم و دینار کم نہیں ہون گے، ایتھے کسے جھوٹے گواہ دی گواہی نہیں چلے گی، ایتھے کسے دا منہ ملاسا نہیں ویکھیا جائے گا۔ اللہ پاک دی عدالت ہونی ہے۔ نبی پاک دی حدیث سنا رہے ہیں، آپ نے فرمایا اللہ پاک دی عدالت دا سب تو پہلا سوال ہوئے گا وَأَنْ أُمُرِهِ فِي مَا أَفْنَا۔ اے میرے بندے مینوں اے جواب دے، اپنے جمن تو لے کے اپنی زندگی دے ایک ایک سال تک جتنی میں تینوں عمر عطا کیتی سی، بچپن دا جواب دے، جوانی دا جواب دے، بڑھاپے دا جواب دے، اپنی زندگی دے ایک ایک سال دا جواب دے۔ تیری زندگی دیاں راتاں کتھے گزردی رہیاں، تیری زندگی دیاں دوپہراں کتھے گزردیاں رہیاں، تیری زندگی دیاں صبح تے شاماں کتھے گزردیاں رہیاں، تیرے بچپن کتھے گزریا، جوانی کتھے گزری، بڑھاپا کتھے گزریا۔ اللہ پاک سب تو پہلا سوال زندگی دے بارے کرنگے، دسو میرے بندے اپنی زندگی کتھے گزار کے ہیں؟ آج دنیا دی عدالت جو اللہ نہ کرے کسی نوٹس کسی نو آ جائے نا شیخ صاحب نوٹس، پتہ کی کر دے ہو کی کردا ہے؟ رات دے وقت اپنے گھر نہیں سوندا، چھاپا نہ پے جائے، نوٹس آ جائے نا کل عدالت پیش ہونا ہے، جوان نو راتی نیند نہیں آندی، وکیلاں دے جا بوئے کھڑکاندا ہے، اے نوٹس آیا عدالت دا تیاری کروا دو، مینوں اوتھے پتہ نہیں کنج سوال تے میں کیویں جواب دیاں دا۔ وکیل صاحب کہندے نے فیس لگے گی، فیس اے دے کول پیسے نہ ہون پھر کسے دا بوہا کھڑکا کے ادھارے پیسے لیندا ہے، ادھارے نہ مل رہے ہون اپنے گھر دی قیمتی تو قیمتی چیز ویچن واسطے تیار ہو جاندہ ہے، فروخت کرن واسطے تیار ہو جاندہ ہے۔ کیوں؟ کیونکہ کل عدالت دے اندر جج صاحب نے سوال کرنے نے، انہوں سوالاں دا جواب نہیں ہوندا، وکیل دی جگہ تے پیش ہوئے گا اور وکیل دے جواب دے گا، دنیا دی دولت قربان کر کے دنیا دی عدالت دے سوالات دی تیاری کر دے ہو تے رب دی عدالت دے سوالات دی تیاری مسجداں جو مفت کروائی جاندی ہے، کوئی بھی تیار کرنا نہیں ہوندا، مفت کروائی جاندی ہے، مدارس وچ مفت تیاری ہو رہی ہے۔ آؤ اللہ دی عدالت تے جڑے سوال ہونے نے انہاں سوالاں دی تیاری کرو۔ پہلا سوال ہر کسی دے کول چھوٹے بڑے کول زندگی دے بارے ہونا ہے، تے دوسرا سوال بھی شیوخ موجود نے، اساتذہ موجود نے، دوسرا سوال بھی انسان دی زندگی دے بارے ہی ہوئے گا۔ لیکن اس زندگی دے تین ادوار دے وچوں ایک دور اللہ پاک نے منتخب کیتا ہے، اس دور دے بارے خصوصی سوال ہوئے گا۔ اے بچپن دا دور نہیں، اے بڑھاپے دا دور نہیں، خصوصاً اللہ پاک پوچھن گے وان شباب ہی فی ما ابلا، اے میرے بندے میں دس میں جو تینوں جوانی عطا کیتی سی، قوت اور طاقت عطا کیتی سی، شباب عطا کیتا سی، کتھے گزار کے اپنی جوانی دے دن، ذرا ایک ایک لمحے دا جواب دے، دینا پائے گا اپنے رب نو جواب۔ اے تے قرآن دی آیت تو آپ صلی اللہ علیہ وسلم دے فرامین تو اور دنیا دیاں چند مثالاں تو میں تانوں جوانی دی اہمیت دسی ہے۔ جنت وچ بھی سارے جوان ہی جانے نے، جوان ہی ہونے نے، اے تے جوانی دی اہمیت ہے۔ ہن جوانی ہونی کیسی چاہیے ہے، یہ سوال ہے اگلا، جوانی کیسی ہونی چاہیے ہے، جوانی کیسی گزارنی چاہیے ہے۔ او اللہ تعالیٰ دے قرآن تے توجہ کرو، اللہ پاک نے ایک جوان دی جوانی دا تذکرہ فرمایا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے ایک جوان جوانی چڑھے ہے، جوانی چڑھ دے سار اپنے گھر دے اندر شرک دیاں تے ضلالت دے اندھیرے ویکھے نے، اپنے بابے نو کہن لگا اے میرے بابا جان
اے شرک اللہ پاک دی ذات پاک تو علاوہ بتاں نو سجدے، بتاں دی پوجا، بتاں دی پاٹ، بتاں کے مداواں، بتاں کے دعاواں، بتاں کے التجاواں مینوں برداشت نہیں بابا جان۔ جڑے سن دے نہیں، جڑے ویندے نہیں، جڑے جواب نہیں دے سکدے بابا جان، جڑے نفع اور نقصان دے مالک نہیں، انہاں دی عبادت نہیں کرنی۔ عبادت کرنی ہے تے صرف ایک اللہ دی کرنی ہے۔ اے جوان جو ہی جوانی چڑھیا اپنے رب دی توحید دا علم بلند کیتا ہے، اپنے رب دی توحید دا اعلان کر دیتا، اپنے رب دی توحید دا علم اٹھا لیا۔ اینو بابے نے اپنے گھر وچوں کٹ دیتا، اپنی قوم تے برادری کولوں آ گیا، میری قوم دے لوگو انہاں دی پوجا نہیں کرنی، جڑے سن دے بھی نہیں، ویندے بھی نہیں، جواب دیندے بھی نہیں، نفع نقصان دے مالک بھی نہیں۔ اس جوان دی بابے بھی نہیں سنی، قوم بھی نہیں سنی، تے سگوں قوم آندی ہے آجا میلے تے چلیے، آجا میچ ویکھن چلیے، جے میں آج دے دورے چاندے نے، آجا یار فلانی میں فلانے میلے تے چلیے، اتھے فلانا سرکس لگا ہویا اتھے چلنے ہاں، فلان جگہ تے فلان دے میلے لگے ہوئے نے اتھے چلنے ہاں، ٹھٹھاں ہو رہیاں نے اتھے چلنے ہاں، دنیا دی موسیقی دیاں محفلاں ہو رہیاں نے اتھے چلنے ہاں۔ اس جو نوجوان نو کہن لگے آجا میلے تے چلیے، تے جوان میلے تے نہیں جا رہا، میلے تے نہیں گیا، تے رب دی توحید دا علم اٹھایا ہوئے۔ اے لوگ میلے تے چلے گئے تے انہیں پچھوں چک لے ڈنڈے تے کلہاڑی تے کہاڑے، تے انہاں دے معبوداں وچوں کسے دا نک وڈ دیتا، کسے دا کن وڈ دیتا، کسے دی لت بھن دیتی ہے، کسے دی باں توڑ دیتی ہے، کسے نو ٹکڑے ٹکڑے کر دیتا۔ اے معبوداں دا ستیہ ناس ہو گیا۔ میلے تو جس وقت واپس آئے آکھن لگے من فعل ھذا بآلہتنا انہ لمن الظالمین۔ ایک دوسرے کو سوال کرن لگے، پوچھن لگے ساڈے معبوداں دا کون بیڑا غرق کر گیا ہے، ساڈے معبوداں نو کوئی کانا کر گیا ہے، کوئی ٹنڈا کر گیا ہے، کوئی منڈا کر گیا ہے، ساڈے معبوداں دیاں لتاں باواں بن گیا ہے، کن وڈ کے رکھ گیا ہے، نک وڈ کے رکھ گیا ہے، ایک دا کم ہوئے گا۔ تے اس قوم وچوں لوگ کہن لگے قالو سمینا، قالو سمینا، لفظ جوان تے غور کرنا، قالو سمینا فتن یذکرہم یقال لہ ابراہیم۔ اے ساری قوم کہن لگی، اے قوم دے نوجوان کہن لگے ایک جوان نو ساڈی قوم وچوں جوانی دا زور آیا ہے، جدوں دا جوانی دا زور آیا ہے اس جوان نے اللہ دی توحید دا علم بلند کیتا ہویا ہے، یقال لہ ابراہیم، جدا نا ابراہیم ہے، اے او دا ہی کم ہے، ساڈے معبوداں دا بیڑا غرق نہیں کیتا ہے۔ پتہ اے لگا جوان او جوان ہو گئے جڑا رب دی توحید دا علم بلند کرے۔ ڈانس کرن والے نچن والے جوان جوان نہیں ہوندے، حضرات دی وقار نماز دی حالت چ نماز دا مذاق اڑان والے جوان جوان نہیں ہوندے۔ جوان تے او ہوندے نے جڑے کفر دے ایواناں چ زلزلے مچا دین، جوان تے او ہوندے نے جڑے کفر دے ایواناں دے اندر رب دی توحید دا جھنڈا لہرا دین، جوان تے او ہوندے نے جڑے کفر دے ایواناں دے اندر رب دی توحید دا اعلان بلند کر دین۔ اے مالک و پروردگار، جڑا کفر دی دھرتی دے اتے کفر دے ایواناں دے اندر کفر دی عدالت دے اندر تے رب دی توحید دا علم بلند چکرے، اللہ سونے انہوں انعام کی مل ہے۔ اللہ فرماندا ابراہیم نے جدوں میں رب دی توحید دا علم بلند کیتا ساری قوم دشمن ہو گئی ہے، ابراہیم دے خلاف فیصلہ ہو گیا، لکڑیاں شکڑیاں جمع کر کے انہوں جلا دیو، انہوں اگ لگا دیو، انہوں صفحہ ہستی تو مٹا دیو۔ جو ہی انہاں لوگاں نے سازشاں کیتیاں لوگو سیدنا ابراہیم نو
اگے چ سٹ کے اے خوش ہو گئے کہ ابراہیم ختم ہو گیا ہے۔ اللہ پاک دا وعدہ ہے الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون۔ جڑے جوان رب دی توحید تے ایمان چ رکھن، شرک دی ملاوٹ نہ کرن، وفا کرن رب دی توحید دے نال، اللہ فرماندا ہے اولئک لہم الامن وہم مہتدون۔ ساری دنیا جو انہاں دی مخالف ہو جائے، میں اللہ دی طرفوں امن دے اعلان ہو جاندے نے۔ اے ساری قوم والے ابراہیم جیسے جوان نو اگے چ سٹ کے خوش ہو گئے۔ اللہ فرماندا ہے قلنا یا نار کونی برداً و سلاما، قلنا یا نار کونی برداً و سلاما۔ اساں اگ نو حکم دے دیتا اگ تیرا کم جلانا ہے، لیکن ابراہیم چوری کر کے تیرے اندر نہیں آ رہا، ابراہیم ڈکیتی دی سزا وچ نہیں آ رہا، ابراہیم تے میں رب دی توحید دا جھنڈا بلند کر کے آ رہا ہے۔ ایسے جوان جڑے رب دی توحید دا جھنڈا اٹھا لین، جڑے رب دی توحید دے نال وفا چ کرن، دنیا ساری بھی انہاں دی مخالف ہو جائے، اللہ کسے بھی موڑ تے ایسے جوان دی کنڈ نہیں لگن دیندا۔ ایسے جوان ضائع نہیں ہوندے کسے بھی موڑ تے۔ اٹھاؤ سیدنا یوسف علیہ السلام دی سیرت پاک، جوانی ہے، حسن ہے، کمال دی جوانی، کمال دا حسن، اتنا حسن کہ بادشاہ دی گھر والی، شاہ مصر دی گھر والی کملی ہو گئی ہے، دیوانی ہو گئی ہے پیچھے۔ یوسف نو کہندی ہے یوسف ویکھ تے صحیح میرے حسن ول، ویکھ تے صحیح میرے نینو نگار، ویکھ تے صحیح میری کڑک دی جوانی، اور یوسف ویکھ تے صحیح کتنی دولت ہے، کتنی ایک حکم تے کئی ہزار غلام ایک حکم تے حاضر رہندے نے۔ یوسف ویکھ موجاں ہی موجاں۔ تو سیدنا یوسف علیہ السلام نے اے دے وال نہیں ویکھیا، اپنے رب وال ویکھیا۔ اللہ نے کیا شان دیتا، کئی سال جیل برداشت کرن تو بعد تخت مصر دا بادشاہ بن گئے سیدنا یوسف علیہ السلام۔ اور اگلی بات سنو، پوچھا گیا یوسف کس وجہ تو، کہنے لگے انہو من یتق و یصبر۔ شیوخ موجود نے، سیدنا یوسف کہنے لگے انہو من یتق و یصبر۔ اے جڑی آج عزت ملی ہے، اے جڑا شان ملے ہے، اے جڑا آج مینو اللہ پاک نے مقام تے تخت مصر دا بادشاہ بنا دیتا ہے، میں یتقے، اے اللہ پاک دا جڑا ڈر پیدا ہویا سی اس کمرے دے اندر جتے زلیخا مینو بلا رہی سی، میں زلیخا نو چھوڑ کے اپنے دل چ اپنے رب دا ڈر بٹھا لیا، وَيَصْبِرْ صبر کردہ رہا ہاں جیلان دے اندر۔ اللہ نال یاری پکی چا کیتی ہے، جڑا اللہ نال یاری پکی کر لے، اللہ فرماندا ہے اولئک لہم الامن وہم مہتدون۔ ایسے لوگوں اللہ پاک کدی بھی ضائع نہیں ہونے دیتا۔ میں پہلی باری بہ کے تقریر کر لیا، میرے کو بہ کے ہوندی نہیں، حکم سی بہ کے کرنی ہے، چلو میں لگا پیا کچھ نہ کچھ، جس ٹائم ہو جائے شیخ صاحب تو اشارہ دے دینا انشاءاللہ۔ جوانی کیسی ہونی چاہیے؟ انسانی زندگی دے اندر جوانی انتہائی اہمیت دی حامل ہے، اور جوانی ہونی کیسی چاہیے؟ اے ویکھو رب دی توحید دا جھنڈا جڑی جوانی دے اندر بلند ہو جائے، اللہ ایسے جوان نو کدی بھی ضائع نہیں ہونے دینا، کانڈ نہیں لگن دینا اللہ ایسے جوان دی۔ اور غور کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دی جوانی کیسی سی، کئی واقعات ہیں میرے سامنے نے، پھر اللہ پاک نے انہوں نے عزتاں بھی دیتیاں نے، چھوٹی چھوٹی عمر تو۔ میرے بھائی عطا الرحمن ساجد صاحب حافظہ اللہ بڑے خوبصورت انداز دے نال احادیث دی اہمیت بیان فرما رہے سن۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابہ کرام نے حدیثاں نال محبتاں کیتیاں، اپنی جوانی اسلام دے نام کیتی ہے، اللہ پاک نے عزتاں دے تاج پوائے نے دنیا دے اندر بھی، اور اللہ پاک نے جنت دا مہمان بنا دیتا ہے۔ غور کرنا کس طرح عزت ملی ہے۔
نبی علیہ السلام اللہ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ سارے پڑھو صلی اللہ علیہ وسلم دن حشر نو سجدے کر کر کے سرکار نے رب نو منا لینا جڑے پڑھ دے درود آقا تے سونے اپنے سینے لا لینا سونے اپنے سینے لا لینا جدو کل نبیاں اتھے نہ کرنی ساڈے پیر نے ادوں ہاں کرنی جدو کل نبیاں اتھے نہ کرنی محبوب نے ادوں ہاں کرنی کل نبیاں نبی ساڈے نو کل نبیاں نبی ساڈے نو اپنا سردار بنا لینا دن حشر نو سجدے کر کر کے سرکار نے رب نو منا لینا اوے ساڈا ایمان جنت سونی ہے پر اس دن اس تے عروج ہونا اوے ساڈا ایمان جنت سونی ہے پر اس دن اس تے عروج ہونا کدوں جدوں ساڈے پیر نے جنت وچ جدوں مدنی کریم نے جنت وچ سنے امتیاں ڈیرا لا لینا دن حشر نو سجدے کر کر کے سرکار نے رب نو منا لینا جڑے پڑھ دے درود آقا تے سونے اپنے سینے لا لینا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم رات دا وقت آمنہ دے لال مسجد نبوی دے اندر تشریف لے کے آئے نے نبی پاک نے نماز شروع کی تھی قیام اللیل اللہ دے پاک پیغمبر نماز دی حالت دے اندر پچھوں کیسے چیز دے کھٹکن دی آواز آئیے کھٹکار دی آواز آئیے نبی پاک نے نماز مکمل کرن تو بعد پیچھے مڑ کے دیکھیں اللہ دے پاک پیغمبر دے سکے چچا سیدنا عباس رضی اللہ عنہ دے بیٹے سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہ جنہاں دی 10-11 سال دی عمر لوگو میری طرف توجہ کرنا ادھی رات تو زیادہ وقت گزر چکا ہے سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہ مسجد نبوی دے اندر آ کے بیٹھے ہوئے نے نبی پاک نے سوال کیتا ہے ابن عباس کیڑی وجہ ہے اس وقت کلا اس مسجد دے اندر کیویں آ گئے ہیں اللہ دے پاک پیغمبر نو عرض کیتی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم میں اپنے گھروں بھی نہیں آیا تے میں کلا بھی نہیں آیا اللہ دے محبوب پیغمبر نے سوال کیتا اے ابن عباس پھر کس جگہ تو آئے ہیں تے کدے نال آئے ہیں سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہ جواب دین لگے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم میں کئی دنوں تو انتظار دے اندر سا تسی میری خالہ تے اپنی گھر والی دے گھر کدوں آرام فرماؤ گے اللہ دے پاک پیغمبر میں انتظار کردہ رہا ہوں میری خالہ دے گھر توڑے آرام کرن دی واری کدوں آئے گی اللہ دے پاک پیغمبر رات منوں پتہ چلے ہے آج تسا میری خالہ دے گھر آرام فرمانا ہے میں اپنے گھر والے آنوں کہہ کے آیا سا آج میں گھر نہیں آواں گا آج میں اپنی خالہ دے گھر چلا جاواں گا اللہ دے پاک پیغمبر رات میں توڑے گھر آرام کیتا ہے تے تسی سو گئے سو میں جاگدا رہا ہوں تسی آرام کر رہے سو میں جاگدا رہا ہوں میں ستا نہیں ہوں میں نیند نہیں کی تھی اللہ دے پاک پیغمبر تسی وضو فرما کے مسجد آ گئے ہو میں بھی توڑے پیچھے پیچھے مسجد آ گیا آمنہ دے لال جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے سوال کیتا اے ابن عباس اپنے گھر نہ سون دی وجہ میرے گھر دے اندر سون دی وجہ کی ہے دوسرا سوال ہے
ساری رات جاگدا کیوں رہا ہے، آخر دی وجہ کی ہے؟ اور ابن عباس دا جواب سنو، اپنے دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کر کے لے جو جواب۔ سیدنا عبداللہ بن عباس عرض کرن لگے، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم جی، میں حدیث پاک دا مفہوم بیان کر رہا ہوں، سمجھان واسطے مفہوماً بات عرض کر رہا ہوں۔ اللہ دے محبوب پیغمبر جی، مینوں اے تے پتہ ہے کہ نبی پاک دے دن دے معمولات کی نے، یعنی مینوں اے تے پتہ ہے اللہ دے پیغمبر صبح دی نماز کس طرح ادا فرماندے نے تے کنی رکعت ادا فرماندے نے۔ اللہ دے پاک پیغمبر اگر کوئی بندہ مینوں دوپہر دے وقت دے بارے پوچھے نبی پاک دی دوپہر کس طرح گزرزی سی، اللہ دے پیغمبر میں لوگاں نوں بیان کر سکدا ہاں۔ عصر دے بارے سوال ہوے عصر دی وضاحت دے سکدا ساں، مغرب تے عشاء دے بارے کوئی سوال کرے مغرب تے عشاء دی بھی وضاحت بیان کر سکدا ساں، لیکن میرے دل دے اندر چاہت تے تمنا اے سی اللہ دے پاک پیغمبر دیاں راتاں کیویں گزردیاں نے، نبی پاک دی رات دی عبادت کس طرح ہوندی ہے، آپ دی رات دی نیند دا معمول کس طرح ہے۔ اللہ دے محبوب پیغمبر اپنے گھر اس وجہ تو نہیں ستا، ساری رات اس وجہ تو جاگدا رہا ہاں تاکہ آمنہ دے لال دی رات دی عبادت دی تعلیم حاصل کرنا ہاں۔ ساری رات کارٹوناں دی وجہ تو نہیں، گیماں دی وجہ تو نہیں، توڑے میرے چھوٹے چھوٹے 10 11 12 سال دے بال انہاں نوں نماز نہیں ہوندی، لیکن ٹچ موبائل دے سارے فنکشناں دا پتہ ہے، انہاں نوں نماز دا ترجمہ نہیں آندا، لیکن ٹچ موبائل دیاں ساریاں آئٹماں دا پتہ ہے، انہاں نوں گیمز دا پتہ ہے، انہاں نوں سارے معاملات دا پتہ ہے۔ تساں ویکھیا ہوئے گا 14 سال دے بچے نے اپنی ماں تے 2 بہناں تے 1 بھائی نوں لاہور دے اندر پچھلے دناں وچ PUBG گیم دے سلسلے وچ قتل کر کے رکھ دیتا، اپنے بسترے تے اپنے گھر دے اندر سکون تے آرام دی نیند سو رہا سی، برباد کر دیتا سوشل میڈیا دی لعنت نے مسلماناں دے نوجواناں نوں۔ میں کیڑا پیغام دے رہا ہوں لوگو، ساری رات اس وجہ تو جاگدا رہے ہیں، اپنے گھر اس وجہ تو نہیں ستا تاکہ اللہ دے محبوب پیغمبر دی رات دی عبادت دا علم حاصل ہو جائے۔ پھر اللہ نے کتنی بڑی عزت دیتی، کتنی بڑی عزت دیتی۔ بخاری شریف دی حدیث پاک ہے، جدوں سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دا دور خلافت آیا، اپنی کابینہ تے کیبنٹ دا حصہ مقرر کر لیا عبداللہ ابن عباس رضی اللہ عنہما نو، تقریباً 13 تو 15 سال دے درمیان دی عمر ہے۔ سوال ہویا، اے عمر ابن خطاب، بڑے بڑے سمجھدار تے فہم و فراست والے لوگ موجود نے، تساں ابن عباس 13 تو 15 سال دی عمر دے معصوم بال نو اتنی بڑی سلطنت دی کیبنٹ تے کابینہ دا حصہ مقرر کر لیا ہے، آخر وجہ کیا ہے؟ انہوں وزیر تے مشیر مقرر کر لیا ہے، آخر وجہ کیا ہے؟ اٹھاؤ بخاری شریف، اٹھاؤ احادیث دیاں کتب، سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اے وجہ بیان نہیں کی تھی کہ تسی نہیں جان دے نبی پاک دے چچا دے بیٹے نے عبداللہ بن عباس، نہیں، اللہ تعالیٰ دے قرآن دی سورہ نصر دی تلاوت کی تھی گئی، معنی و مفہوم بیان کرو، سب کہنے لگے جو حق سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہما نے اس ترجمے اور مفہوم دا حق ادا کیتا ہے وہ کوئی بھی نہیں کر سکتا۔ کتنے سال دی عمر ہے؟ 13 تو 15 سال دی عمر دے اندر مفسر قرآن عبداللہ ابن عباس رضی اللہ عنہما 15 سال دے بچے نو سنو سورہ نصر ترجمے نال تے ہون دی دور دی بات، انہوں ویسے بھی ناظرہ بھی نہیں ہوندی، کئی 15 سال دے لگے ودے نے، سارے سنٹینس ہوندے نے انگلش دے، انگریزی ریاضی دے پہاڑے سارے ہوندے نے، انگلش دے سارے سنٹینس تے اصول تے قانون یاد کیتی پھردا ہے، سائنس دے سارے اصول و قواعد اس بچے نو یاد نے، اس بچے نو پتہ ہے کہ نک نو انگلش وچ کی کہندے نے، اس بچے نو اساں سکھایا ہے ہاتھ نو انگلش وچ کی کہندے نے، اس بچے نو اساں سکھایا ہے کہ جسم تے باڈی دے اعضاء نو انگلش وچ کی کہندے نے، اساں نہیں سکھایا تے اے نہیں سکھایا میرے پتر نماز دے اندر اپنے رب دے نال کی گفتگو کری دی، اساں نہیں سکھایا تے اے نہیں سکھایا میرا بیٹا اگر میں فوت ہو جاواں تے جنازے دے اندر میرے رب دے کول میرے واسطے کی منگنا، نہیں کئی مولویاں نو دعا نہیں آندی،
نہیں آتی. اللہم اغفر لی حینا و میتنا و شاہدنا و غائبنا و صغیرنا و کبیرنا و ذکرنا و انثانا. اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام و من توفیتہ منا فتوفہ علی الایمان. اس میری غور نال سننا، آپ تو یہ دعا ضرور ثابت ہے. شیوخ دی موجودگی میں ایک طالب علم مسئلے دی جسارت کر رہا ہوں، اصلاح ہو جائے گی میری. میرا ایک دعویٰ ہے، میری جو سمجھ ہے میرے علم دے مطابق، دور دراز تو لاہور تو سعودی عرب تو دبئی تو کراچی تو علاقیاں تو سفر کر کے لوگ آئے نے کہ ایپ سامنے پئی میت دا جنازہ پڑھنا ہے، یہ دے واسطے کی کرنا ہے؟ مغفرت دی دعا کرنی ہے. پتر سعودی عرب سی، انہیں آکھے نا میرے ابے دا جنازہ نہ پڑھیا جے، میرے آن تک انتظار کریا جے، میں آواں دا ٹکٹ ہو گیا، میں اپنے ابو واسطے مغفرت دی دعا. مول صاحب نے دعا کی کروائی ہے، سب تو پہلے نیت سکھائی ہے. دعا کرو، نیت کرو، دعا حاضر اس میت واسطے. نیت کروائی ہے، دعا حاضر اس میت واسطے. اس پوری دعا دے اندر اس میت دے واسطے خاص ایک لفظ بھی ایسا موجود نہیں، خاص اس میت دے واسطے ایک لفظ بھی ایسا موجود نہیں جڑا انہیں منگیا ہوئے اپنے رب کو. ایک لفظ بھی نہیں خاص. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جو دعاواں سکھائیاں، اللہم اغفر لہ ورحمہ وعافی واعف عنہ واکرم نزلہ. اللہ تے پاک پیغمبر نے اللہم ان فلان ابن فلان فی ذمتک. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ جو دعاواں سکھائیاں مولویوں نے آندیاں ہی نہیں، تاں ہی دھیان دینے جنازے تو بعد دعا ہاتھ اٹھاؤ. اسی وجہ تو بات دور نہ چلی جائے. میں جڑی بات سمجھا رہا سا ساڈے تے ساری پتہ ہے. میرا پت تو اے پوزیشن لے لے سکول چوں، تینوں سائیکل لے کے دیاں گا. کہندے نہیں، کہندے نے مری دے ٹور تے لے کے جاواں دا اے پوزیشن ہونی چاہیے. کدی یہ آکھیا جے مسیتے کلن لگیاں تے قاری صاحب موجود نے. کئی بال ایسے ہوندے ہونے نے ماواں کھتی چنڈ مار کے آندیاں نے جا مسیتوں منہ تو لئی. سکول کلن لگیاں آپ تیاری کروانے، جوتا پالش ہونا چاہیے، یہ جو جرابیں ہیں یہ موزے ہیں یہ جوتے سے میچ ہونے چاہیے، یہ جو ٹائی ہے یہ کوٹ ہے یہ وہ ہونا چاہیے جو سکول والوں نے لگا رکھا ہے. جے قاری صاحب تھوڑی دیر لیٹ ہی ہو جان تے آ جاندیاں نے پیچھے ماواں، ابا نہ ہوئے اماں آ جاندی ہے. قاری صاحب سارا اسلام اج ہی سکھا دینا سی. یہ نہیں لفظ بولے جاندے قاری صاحب، یہی لفظ بولے جاندے نے. قاری صاحب سارا اسلام اج ہی سکھا دینا سی. بات دور نہ چلی جائے. میں جڑی بات سمجھا رہا سی، اوے 15 سال دی عمر دے اندر مفسر قرآن نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی، اور ایک اور صحابی تو اندسا 17 سال دا صحابی ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جہاد دی طرف قافلہ روانہ کیتا. تقریباً 700 دے قریب صحابہ کرام نے جہاد دی طرف روانہ ہو رہے نے. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں دا لیڈر تے سربراہ تے امیر مقرر کیتا سیدنا اسامہ بن زید رضی اللہ عنہ. علماء کرام موجود نے. 17 سال دے قریب عمرے سیدنا اسامہ بن زید رضی اللہ عنہ دی 700 صحابہ کرام دے قریب صحابہ نے 700 دے قریب صحابہ کرام نے اللہ دے راستے جہاد واسطے جا رہے نے. 17 سال دا نوجوان انہاں دا قائد تے لیڈر اج دا 17 سال دا نوجوان ون ویلنگ والوں دا لیڈر ہوندا ہے. ون ویلنگ، اے جی ون ویلنگ والوں دی ٹیم بنی پئی ہے، انہاں دا لیڈر مقرر ہویا پہ. آج دا 17 سال دا نوجوان آندا ہے ہم یونیورسٹی میں قیادت کریں گے، ہم کالج کے احتجاج کی قیادت کریں گے، ہم روڈ بند کر دیں گے، فیصل آباد کے چوک بند کر دیں گے. کیسے گزرے گی یہاں سے ٹریفک؟ ہم دیکھتے ہیں ہمارے مطالبات کیسے تسلیم نہیں ہوتے. آج دا 17 سال دا جوان جوانی چڑھے ہم سائدیاں نندراں اٹھ جاندیاں نے. اے ظالم جوانی چڑھ گئے ہن ساڈی عزت دی خیر نہیں. آج دا 17 سال دا نوجوان جوانی چڑھے نال دے ہمسائے اپنی چیزاں گنجن لگ پیندے نے، موٹر سائیکل نو لاک ڈبل کرا لیندے نے. اس بیڑا گرک ہوئے انہیں نہیں چڑھی کچھ بھی. چوریاں دے کیس وچ، ڈکیتیاں دے کیس وچ 17 اے اولاداں بگڑ گئیاں. اور کفر دی سب تو بڑی سازش یہ ہے کہ مسلماناں دے نوجواناں نو بگاڑ دو. وہ دے 2 طریقے نے، 2 طریقے.
پہلا طریقہ ہے کہ سوشل میڈیا دے ذریعے سکول و کالج دے نصاب تعلیم دے ذریعے بگاڑو. اگر کوئی شدہ علماء دے مولویاں دے ہتھے چڑھ بھی جائے وہ بچ جائے انہاں دی اس قسم دی سازش تو، پھر وہ واسطے کی کردے نے اچھے نمبر لے لوے کامیاب ہو جائے، پھر وہ واسطے آسٹریلیا دی صنعت تے ویزا لے کے آ جاندے نے. آجا تو بڑے اچھے نمبر لے نے، آجا آسٹریلیا دا ویزا ہے، مفت تعلیم ملے گی، مفت معاشرہ ملے گا، مفت نظام ملے گا، مفت سسٹم ملے گا، تعلیم اتھے اپنی روزی روٹی بھی کماندا نہیں. جو ہی 2-4 سال لا کے وہ بعد چاہتا ہے، وہ آتا ہے جی ہم یہ پرانے مذہب پرانی چیزوں کو ہم نہیں مانتے، ہم لبرلزم کا نعرہ لگاتے ہیں. کیوں؟ اس وجہ تو کیونکہ انہوں آسٹریلیا دا دیگر انگریز ممالک دا ویزا دے کے کفر نے اپنے معاشرے دے اندر اپنا معاشرہ دے کے انہوں خراب کیتے. نبی پاک دی حدیث پاک کے کلو والدن یولد علی فطرت الاسلام، ہر پیدا ہون والا بچہ اسلام دی فطرت تے پیدا ہوندہ ہے. پھر وہ دا معاشرہ انہوں یہودی بنا دیندہ ہے، نصرانی بنا دیندہ ہے، پھر وہ دا معاشرہ انہوں مجوسی بنا دیندہ ہے. اے معاشرہ بگاڑی پہ ساڑیاں اولاداں نو، اپنی اولاداں نو مسجد دے قریب دا معاشرہ دیو، اپنی اولاداں تے کڑی نظر رکھو. اگر اے اولاداں بگڑ گئیاں پھر ویکھو نا، اے اولاداں اے قرآن نے سکھانا ہے وَلَا تَقُلْ لَهُمَا بِأُفٍّ، اے نبی پاک دے فرمان نے سکھانا ہے انت و مالک لیبیکا. انگلش نے تے داڑھی پکڑنی ہے، ریاضی نے نہیں سکھانا کہ تو اور تیرا مال تیرے بابے دے. اے نبی پاک دی حدیث نے سکھانا ہے. اپنی اولاداں نو حدیثاں سکھاؤ نبی پاک دیاں. آخری 1-2 باتاں کریے اور بات نو ختم کریے. بات ایک کر رہے ہیں جواناں دی جوانی ایسی ہونی چاہیے. میں نے اگے دلائل دے انبار نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک یار ہے، یہ دا نام سیدنا مرثد بن عربی مرثد غنوی رضی اللہ تعالیٰ عنہ. نبی پاک دے یار دی اتنی بڑی جوانی ہے، مسلمانہ دے قیدی چھڑا کے لے ہوندہ ہے، دیوار ٹپ کے جاندہ ہے، قیدی نو چھڑا کے موڑیاں تے با کے پھر دیوار ٹپتا ہے. بڑی جوان ہے تے تیز نس بھی لیندہ ہے. راستے ہیں رات سہانی رات ہے، خوبصورت رات ہے، راستے جا رہے ہیں تے پرانے زمانے جاہلیت دی عورت مل گئی ہے. کہنے لگی وے مرصد کدھر جاندہ نہیں منو، عشق وچ مبتلا سے، محبت سی تیرے میرے نال، پیار سی تیرا میرے نال، تو تے جان دیندہ سے میرے تو. سیدنا مرصد کہنے لگے اسی آج بھی جان دینے ہیں، لیکن قد حال الاسلام بینی و بینک، پہلے تیرے اتوں جان دیندے ساں، ہن اسلام قبول کیتا ہے، ہن جان ساڑی قربان اسلام تو ہوئے گی. تیرے اور ساڑے درمیان اسلام دی دیوار آ چکی ہے، تیرے اور میرے درمیان اسلام دی دیوار حائل ہو چکی ہے. ہن جتنیاں مرضی محبتاں دیاں دعوتاں نے، جتنا مرضی پیار دمیں، اسلام قبول کیتا ہے. ہن تیری پیار دے اندر تیری محبت دے چنگل وچ آن والے اسی نہیں ہاں. یہ بھی جوان سن، یہ بھی جوان سن. اللہ دے پاک میں دعویٰ یہ کیتا سی اللہ جواناں نو کدی ضائع نہیں ہونے دیندا. تے ساڈے بھائی اسامہ وہ پتہ نہیں نظر نہیں آندے دلہا صاحب، انہاں دی اج شادی تے پروگرام منعقد کیتا گیا ہے. آج نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے تے او دی شادی ہوئی تے او دے بارے بھی ایک حدیث سناواں تے آخری ایک یعنی 2 باتاں سنانیاں نے اور بڑیاں قیمتی باتاں نے. توجہ میری طرف. اللہ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیارا صحابی ہے. انہاں دا نام سیدنا عمرو بن عاص رضی اللہ تعالیٰ عنہ، بزرگ صحابی تے سمجھدار صحابی. اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آ گئے، آ کے عرض کی تھی اللہ دے محبوب پیغمبر میں اپنے بیٹے عبداللہ دی شکایت لے کے آیا ہوں. اللہ دے پاک پیغمبر نے فرمایا میرے یار دی کیڑی شکایت ہے؟ اللہ دے محبوب پیغمبر
چند دن پہلے او دی شادی کیتی ہے، چند دن پہلے او دا نکاح کروایا ہے، نکاح ہون تو بعد شادی ہون تو بعد چند دن گزرے نے تے میں اپنی بہو دے کولوں بطور باپ سسر باپ دی جگہ تے ہوندا ہے، میں اپنی بہو دے کولوں پوچھیا میری بیٹی مینوں اے تے دس کے میرے بیٹے نوں کیسا پایا او دا اخلاق کیسا ہے، او دا کردار کیسا ہے، او دی چال چلن کیسی ہے، میرے بیٹے دیاں میرے بیٹے دا رہن سہن کیسا ہے، کیسا پایا میرے بیٹے نوں، کس طرح زندگی گزر رہی ہے ساڈے گھر دے اندر۔ اللہ دے پاک پیغمبر میری بہو مینوں کہن لگی نعم الرجل، تہاڈا بیٹا بڑا اچھا ہے، نوجوان بڑا اچھا ہے، نیک پرہیزگار تے اچھے اخلاق دا مالک ہے، لیکن ایک شکایت ہے مینوں اپنے خاوند دے کول۔ جیڑی شکایت ہے کہن لگی اے شکایت ہے جدوں دا بھی نکاح ہویا ہے، جدوں دی بھی شادی ہوئی ہے، آج تک او میرے بستر تے قریب بھی نہیں آیا، آج تک انہیں حقوق زوجیت بھی ادا نہیں کیتے، اے شکایت ہے مینوں تواڈے بیٹے دے نال۔ سیدنا عمرو بن عاص پریشان ہو گئے، پتہ نہیں راضی نہیں سی، راضی نہ ہوندا تے قبول نہیں سی آکھنا۔ قبول جو آکھیا سو، قبول آکھن دا مطلب صرف اے نہیں ہوندا کہ مینوں صرف اے بیوی قبول ہے، نہیں، اے سمجھن شادی والے اگر اے معاملات سمجھ لئیے نا سی قبول آکھن دا تسی نہیں کرنا چاہندے پہلے ہی آکھ دو میرا انہاں نال مزاج نہیں رلدا، مینوں قبول نہیں۔ قبول دا مطلب اے کہ مینوں انہاں دا معاشرہ، انہاں دا مزاج، انہاں دی زندگی، انہاں دے والدین دی زندگی، اے دے بھائیاں دی زندگی، اے سب کچھ قبول ہے۔ اسے وجہ تو نبی پاک نے فرمایا دین دے رشتیاں نو اہمیت دیو، دین دے رشتے کرو گے، دین اچ قبول دا مطلب اے سارے گھر دا ماحول مینوں قبول ہے۔ دین دا رشتہ کرو گے، دین قبول کرو گے، دین اچ برکت ہی برکت ہے۔ اساں دولت واسطے رشتے کر رہے ہیں، اساں دنیا داری واسطے، اللہ ہدایت دو کی آندے نے قاری صاحب پیسہ شیسا ہے، دولت شولت ہے، اس وجہ تو رشتہ دیتا ہے، چلو چنگا ماڑا جیندہ بھی ہے، اللہ ہدایت دو۔ جڑا اللہ ہدایت دین دے قادر ہے وہ اللہ دولت نہیں دے سکتا، اللہ دولت بھی دے سکتا نا، کسی دیندار نو دیو رشتہ تاکہ اللہ پاک نو دولت بھی دے گا، اور دیندار نو دولت ملن دے زیادہ چانس نے، دولت والے نو ہدایت ملن دے چانس کو نہیں۔ دولت جو ہی بندے کو لاندی جاوے، دیندار بندیاں کو دولت آ جائے تے بگڑ جاندے نے کئی، تے دیندار بندے کو اللہ دولتاں دے انبار لا دیندا ہے، سجدیاں دی وجہ کولوں اللہ اپنی رحمتاں دے خزانے عطا فرما دے۔ میں اپنا کئی مرتبہ بات سنانا تحدیث نعمت دے طور تے، لوگاں نو سمجھان دے طور تے، میں ایک ایسے گھر دے اندر پیدا ہویا جڑے گھر دے اندر شرک دے ضلالت دے اندھیرے سن، ہرے تک میرے تین بڑے بھائی میرے نال مسلکی طور تے اتفاق نہیں کر دے۔ میرے والد صاحب ایک مناظرے دے اندر اہل حدیث ہوئے، والد صاحب دی 1 سال بعد وفات ہو گئی، میں اہل حدیث مدرسے دے اندر داخلہ لیا، میرے پراواں نے میرا خرچہ سب کچھ بند کرتا، میں ہوٹل تے کام کردا رہا، آج اللہ نے اپنی گڈی بھی دیتی ہے، اپنا مکان بھی دیتا ہے، اپنی زمین بھی، سب کچھ اللہ پاک نے عطا کیتا ہے، سارا کچھ دین دی وجہ تو ہے۔ اللہ دین دی وجہ تو بڑیاں برکتاں دیندا ہے۔ بات ہو رہی سی نبی پاک صلی اللہ علیہ وسلم کو شکایت لے کے آئے سیدنا عمرو بن عاص، اللہ دے پیغمبر شکایت وے کہ میں اپنی بہو کولوں سوال کیتا، کہن لگی جوان چنگا ہے، اخلاق چنگا ہے، لیکن اج تک میرے بستر تے قریب بھی نہیں آیا۔ کیوں یصوم النہار ویقوم اللیل، سارا دنوں نوجوان روزے دی حالت دے اندر آندا ہے تے ساری رات دی مصلے تے گزر جاندی ہے، اس وجہ تو میرے قریب نہیں آیا، انہوں عبادت تو فرصت ہی نہیں ملدی، روزے دی حالت وچ میرے قریب آ ہی نہیں سکدا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے عبداللہ بن عمرو بن عاص رضی اللہ عنہ نے بلوایا، آپ نے فرمایا بالغنی ذالکا، عبداللہ ایویں گل پہنچی تیرے بارے، جی اللہ دے پیغمبر، کیوں؟ اس وجہ تو کیونکہ دن دے روزے رکھدا، رات نو عبادت تو ٹائم نہیں ملدا، اس وجہ تو قریب جا ہی نہیں سکیا۔ آپ نے فرمایا عبداللہ نہیں، تیری آنکھاں دا بھی تیرے اوتے حق ہے، تیرے جسم دا بھی تیرے اوتے حق ہے، تیری بیوی دا بھی تیرے اوتے حق ہے، روزے ایک دن چھٹ کے دوسرے دن رکھ لیا کر، ہفتے 2 روزے رکھ لیا کر، عبداللہ قیام تھوڑا کر لیا کر،
لیکن اپنی اللہ دے محبوب پیغمبر سارا کچھ اس وجہ تو کرداں اج اللہ نے جوانی دیتی ہے، بڑھاپے نہ لمبے سجدے ہونے نے، نہ لمبا قیام ہونا ہے، نہ روزے رکھے جانے نے، نہ لمبے رکوع ہونے نے، اس وجہ تو یہ سارا کچھ کر رہا ہاں، اس وجہ تو دنیا دیاں ساریاں لذتاں قربان کیتیاں نے تاکہ جوانی اللہ نے عطا کیتی ہے۔ جوانی دے بارے رب نے سوال کرنا ہے، وان شبابہی فی ما ابلا، اے میرے بندے مینوں دس تیریاں راتاں کتھے گزر دیاں رہیاں، تیرے دن کس طرح گزر دے رہے، میں اپنے مالک اور پروردگار نو جواب دیاں گا، میرا دن روزے چ گزردا سی، راتاں مصلے تے گزر دیاں۔ کوئی تے رات جوانو تواڈی میری ایسی ہوے، کوئی تے رات، کوئی تے ایسا دن ہونا چاہیے زندگی دے اندر جدوں اپنے مالک نو کہی اللہ سونیا دن روزے چ گزردا سی، تیری سارا دن کوئی نافرمانی نہیں سی کیتی، رات مصلے تے گزر جاندی سی، اللہ سونیا رو رو کے تیرے کول منگدے ہوندے سا۔ اللہ دنیا کائنات اس طرح دے تاج پوا دے گا۔ آخری بات اور بڑی قیمتی بات، جڑے جڑے جوان اپنی جوانی اللہ تے او دے رسول اور اسلام نو دے دین، اللہ پاک ایسے نوجواناں نو کدی بھی ضائع نہیں ہون دیندا، اللہ ایسے جواناں دی کدی بھی کنڈ نہیں لگن دیندا۔ اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی، انہاں دا نام سیدنا عمیر بن سعد رضی اللہ عنہ ہے۔ سیدنا عمیر بن سعد بیان کر دینے، میں چھوٹا جہا ساں پیدا ہویا ہوں، میرا بابا دنیا تو فوت ہو گیا، جوں ہی میرا بابا فوت ہویا، جوں ہی میرا بابا فوت ہویا تے میری والدہ نے کچھ عرصے دے بعد جلاس بن سوید مدینے دے ایک تاجر دے نال نکاح کر لیا۔ جو ہی میری والدہ دا نکاح جلاس بن سوید دے نال ہویا، جلاس بن سوید نے اللہ دے پاک پیغمبر دا کلمہ پڑھیا تے جلاس بن سوید کہن لگا، اے یتیم بچہ عمیر بن سعد دی پرورش میں کرانگا، اینو پالانگا میں، اے دے خرچے تے ذمہ داریاں میں اٹھاواں گا۔ سیدنا عمیر بن سعد کہنے نے پھر انج دا پیار دیتا میرے چاچے جلاس نے منو، انج دیاں محبتاں دیتیاں میرے چاچے جلاس نے منو کہ منو اپنے بابے دی جدائی دے غم بھول گئے، منو اپنے بابے دی جدائی والیاں تکلیفاں بھول گئیاں۔ میرے چاچا جلاس نے نبی پاک دا کلمہ پڑھیا، میں بھی جوانی چڑھ رہا ساں تے میں بھی اللہ دے پاک پیغمبر دا کلمہ پڑھ لیا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جہاد دا اعلان فرمایا۔ آپ نے فرمایا میرے صحابہ جہاد واسطے مال دی ضرورت ہے، مال لے کے آؤ، جہاد واسطے پیسے دی ضرورت ہے، پیسے لے کے آؤ۔ سیدنا عمیر بن سعد رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اللہ دے پاک پیغمبر دا اعلان سنن تو بعد نبی پاک دے یار اپنے گھراں چوں چلے گئے نے مال لین واسطے، پیسے لین واسطے، تے میں مدینے دے بازار وچوں گزر رہا ہاں۔ مدینے دے بازار دے اندر ایک بندہ اپنے گھر دا بستر اٹھا کے بیچ رہے ہیں، لوگ دے گھر دے او دے ارد گرد جمع نے، میں قریب ہو کے ویکھیا ہوں نبی پاک دا صحابی ہے، اللہ دے پیغمبر دا یار ہے، اپنے گھر دا بستر ویچن آیا ہویا ہے۔ میں پوچھن لگا چاچو جان بستر کیوں ویچ رہے ہو؟ انہاں جواب دیتا ہے اس وجہ تو ویچ رہا ہوں، نبی پاک نے جہاد دا اعلان کیتا، میرے گھر دے اندر کوئی چیز بھی نہیں سی جڑی چیز دے کے کوئی درہم و دینار دے کے میں تلوار خرید لواں، میرے کل تلوار نہیں سی، میں جہاد تے نبی پاک دے نال جانا چاہنا ہاں، اس وجہ تو میں اپنے گھر دا بستر ویچ کے اللہ دے راستے دے اندر تلوار خریداں گا تے اللہ دے راستے جہاد تے جاواں گا۔ محترم سامعین کرام، سیدنا عمیر بن سعد کہندے نے اے منظر ویکھ کے میرا ایمان ود گیا، ایمان دے اندر اضافہ ہویا، ایمان تازہ ہو گیا۔ میں اپنے گھر دے اندر گیا، میں اپنے چاچے جلاس نو کہن لگا اے چاچو جان لوگ تے اپنے گھراں دے بستر بیچ کے جہاد دیاں تیاریاں کر رہے نے تے تسی اپنے گھر دے اندر ستے ہوئے ہو۔ میرے چاچے نے نامناسب جملے بولے اسلام دے بارے، نبی علیہ السلام دے بارے۔ کیوں؟ چاچا مدینے دے منافقیں شامل سی، کلمہ تے پڑھیا ہویا سی، لیکن اتوں تو کلمہ پڑھیا ہویا سی۔ جیڑے نامناسب جملے میرے چاچے نے بولے میں اسے وقت دوڑ کے آ کے نبی پاک نو بیان کر دیتے۔ جو
ہی میں اللہ دے پاک پیغمبر نو جملے دسے نے، نبی پاک نے میرے چاچے جلاس نو بلوا لیا، چاچا جلاس سامنے آ گیا، ادھر عمیر بن سعد بیٹھا ہے، جلاس بن سوید کہنے لگا توبہ توبہ میں تے گل کیتی کوئی نہیں۔ عمیر بن سعد کہنے لگے اللہ دے پیغمبر میں اپنے کناں دے نال اپنے چاچے دی زبان تو جملے سنے نے۔ جلاس بن سوید کہنے لگا اللہ دے محبوب پیغمبر عمیر نو کہو جے نے گل کیتی ہے میں تے پھر کوئی گواہ لے کے آویں۔ نبی پاک نے فرمایا عمیر کوئی گواہ لے کے آ۔ عمیر کہنے لگے اللہ دے پاک پیغمبر میرے کول تے کوئی گواہ نہیں، کیونکہ جدوں میرے چاچے تے میری گفتگو تے بات ہوئی ہے دنیا دا کوئی بھی بندہ اتھے موجود نہیں سی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے یار عمیر بن سعد کہندے نے میرا چاچا جلاس بن سوید اللہ دی قسم چوک گیا میں تے گل کیتی کوئی نہیں، میں تے گل آکھی کوئی نہیں۔ عمیر بن سعد کہندے نے میں لوگاں دیاں نظراں چ جھوٹا ثابت ہو گیا، لوگاں دیاں نظراں چ گر گیا واں تے میریاں نظراں آسمان وال اٹھیاں نے، آپ دے چہرے انور تے پسینہ پاک آن لگ پیا، آسمان تو جبریل امین وحی لے کے آ گئے، اللہ دا قرآن لے کے آ گئے۔ اللہ دے محبوب پیغمبر اے جوان دا اگر دنیا تے گواہ کوئی موجود نہیں، میں عرشاں تو اللہ آپ گواہی دے رہا ہاں اس جوان نے اپنے چاچے دی تے قربانی دے دیتی ہے پر تواڈے نال بے وفائی نہیں کیتی۔ اسے وقت جلاس بن سوید نے دوبارہ کلمہ پڑھیا تے توبہ دی معافی منگی، کہنے لگا اللہ دے پیغمبر میں غلطی تے ساں، پہلے تے میں اسلام دے اتوں کلمہ پڑھیا سی، اتوں اسلام نو منیا سی، لیکن اس جوان دی وفا ویکھ کے اللہ دی رحمت دا نزول ویکھ کے میں کلمہ پڑھ رہا ہاں غلام بناؤ ہن تے میرا مال بھی حاضر ہے میری جان بھی حاضر ہے۔ بات جڑی دسنا مقصد سی، بات جڑی سمجھانا مقصد سی، جڑا جوان اللہ تے اون دے رسول دے نال وفا چا کر رہے اللہ پاک دنیا تے او دا کوئی بھی حمایتی نہیں سی ہے، اللہ نے قرآن نازل فرما کے آسمان تو گواہیاں دے دیتیاں نے۔ نوجوانوں تانوں بھی پیغام دینا چاہنا ہاں اج او رب زندہ ہے، اج اوہی مالک زندہ ہے، تسی اللہ تے او دے رسول دے نال وفا کرو۔ اللہ پاک دا وعدہ ہے الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون۔ جڑا جوان اللہ تے اون دے رسول نال وفا کرے اللہ کسے بھی موڑ تے ایسے جوان دی کانڈ نہیں لگن دینا۔ اے ہوئی جملہ اور یہی بات ہے، اللہ پاک تو دعا کر دیاں اللہ رب العالمین سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی نے ابو داؤد شریف دے اندر حدیث پاک موجود ہے، انہاں دا نام سیدنا خریم الاسدی رضی اللہ عنہ، جوانی دا زور ہے، جوان نے وال سونے سونے رکھے ہوئے نے وڈے وڈے تے شلوار تے چادر ٹخنیاں تو نیچے کر کے جوان ہے بن ٹھنڈ کے تردا ہے۔ نبی پاک دے سامنے تذکرہ ہویا، آپ نے فرمایا نعم الرجل بندہ بڑا چنگا ہے، بندہ بڑا چنگا ہے، لیکن یہ دو چیزاں مینوں پسند نہیں۔ جو ہی یہ بات سیدنا خریم الاسدی رضی اللہ عنہ پتہ چلی، اپنے گھر دے اندر گئے، آلہ کٹر لے کے کوئی کٹن والی چیز لے کے اپنے بال بھی کٹ دیتے نے، اپنی چادر اور شلوار دا وہ جو نیچے حصہ ٹخنیاں تو نیچے ہوندا سی وہ بھی کٹ دیتا ہے۔ یہ پیغام دیتا ہے اے مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، ادھر حکم محمد ہو صلی اللہ علیہ وآلہ وسلم، ادھر گردن جھکائی ہو۔ محترم سامعین کرام، یہ ساری راحت دے جلسے نہیں، آپ دی ایک حدیث سنیے سر خم تسلیم ہو گئے نے۔ کئی احادیث اور کئی واقعات اس بارے موجود نے، بہرحال جو کچھ اچھے الفاظ بیان ہوئے سارے اللہ پاک دی رحمت نال ہوئے، اللہ قبول و منظور فرمائے۔ اگر کوئی کمی کوتاہی رہ گئی ہے تو اللہ رب العالمین معاف فرمائے، درگزر فرمائے، اور دعا کرو اللہ تعالیٰ بھائی اسامہ صاحب انہاں دا جو رشتہ قائم ہویا ہے اللہ پاک تا حیات خوشیاں عطا فرمائے، اللہ دکھ تو تکلیفاں تو مصیبتاں تو پریشانیاں تو محفوظ فرمائے۔ بڑی وڈی قربانی ہے جی، ڈھول ڈھمک کے انہاں چیزاں دی
اج کل تے وہ ڈھول ڈمکے نہ ہون ساڈے علاقے تے پوچھتے ہیں یہ جنازہ آئی یا شادی آئی، ان دے لفظ بولتے ہیں۔ بصیرہ کندرانی ایک علاقہ ہے مظفر گڑھ تو اگے، میں اتنے ایک شادی تے تقریر کرنے واسطے گیا، پھر کچھ عرصے بعد نا میں پھر تقریر واسطے گیا، اتنے مینوں ایک بندہ آتا ہے قاری صاحب میں تو کو پچھلی واری سد کے کیڑی غلطی کیتی ہے؟ میں کہ کیوں؟ آدھے جی میں تو شادی تے سڈے سارے میں کو آدھن تیری شادی آئی جنازہ آئی، شادی تے مولی سڑیندن، شادی دے ہوتے تے مطلب کنجر شنجر ہوون، کوئی ناچ کوئی گانا، تو یہ بڑی وڈی قربانی ہے۔ جوان اپنے یاراں دوستاں دے تانے سارا کچھ چھوڑ چھاڑ کے سارے معاملات نو چھوڑ کے اللہ تے او دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی حکماں نو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت پاک نو فالو کرنا بڑی وڈی بات ہے۔ دعا کرو اللہ تعالیٰ ساڈے بھائی دے رشتے دے اندر برکت عطا فرمائے۔ 26 فروری بروز ہفتہ بعد از نماز عشاء اسی مسجد میں انشاءاللہ العزیز سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کانفرنس ہو رہی ہے، جس میں حضرت مولانا منیب الرحمن راسخ صاحب حافظہ اللہ تعالی، حضرت مولانا عدنان اسد صاحب حافظہ اللہ تعالی، حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب حافظہ اللہ تعالی خطابات ارشاد فرمائیں گے۔ تمام احباب وقت تشریف لینا، شیخ صاحب کو دعا کروا دیں۔ چلو الامر فوق العدد تحت دعا کرنے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اللہم انا نعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتۃ الاعداء۔ اے اللہ ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اے اللہ ساڈے کول صرف تیرا ہی دروازہ ہے، غیراں دے دروازیاں تے جان تو آپ منع فرمایا ہے، اور غیراں دے دروازیاں تو اللہ سونے ملدا بھی کچھ بھی نہیں، تیرا ہی دروازہ ہے۔ اے اللہ تیرے دروازے تو علاوہ اسی نہ کسے دے دروازے تے جانے ہاں اور نہ ہی سانو کچھ ملدا ہے، تیرے دروازے دے محتاج ہاں۔ اے اللہ تو سانو اپنی معافی عطا فرما، اے اللہ بخشش عطا فرما، اے اللہ گناہاں دی معافی عطا فرما۔ اے اللہ جو جان بوجھ کے ہوئے، جو اللہ سونیاں بغیر کسے سمجھتے ہوئے غلطی نال ہو گئے، اے اللہ سارے گناہ معاف فرما، اے اللہ صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اے میرے مالک و پروردگار تمام بیماراں نو صحت کاملہ عاجلہ نصیب فرما، تمام بیماراں نو شفا کاملہ عاجلہ نصیب فرما۔ اے اللہ اے بزرگ سفید داڑیاں والے اللہ سونیاں تو تے انہاں دی بڑی عزت کردا ہے مالک سونیاں، میرے مالک و پروردگار اے چھوٹے چھوٹے معصوم بچے نوجوان سارے اللہ تیرے در تو منگ رہے نے، اے اللہ سا سارے انہوں معافی عطا فرما، اے اللہ سا سارے انہوں بخشش عطا فرما۔ اے میرے مالک و پروردگار اساں سارے انہوں اپنی رحمتاں اور برکتاں دے سائے نصیب فرما۔ اے میرے مالک و پروردگار بے اولاداں نو نیک سالے اولاد عطا فرما۔ اے اللہ جنہاں نو اولاد دیتی ہے لیکن نا فرمان ہے، اس اولاد نو ماں باپ دا فرما بردار اور تابعدار بنا۔ اے اللہ میرے والد سمیت جنہاں لوگاں دے والدین وفات پا چکے، اے اللہ جنت الفردوس دے اندر اعلیٰ مقام نصیب فرما۔ اے اللہ میری ماں جی نو صحت کاملہ عاجلہ نصیب فرما۔ اے میرے مالک و پروردگار اج اے ساڈے کوئی مسلمان بھائی ایتھے فوت ہوئے نے، اے اللہ انہاں دی بھی مغفرت فرما۔ اے اللہ جو بھی جتنے بھی توحید پرست مسلمان وفات پا چکے، اے اللہ جنت الفردوس کے اندر اعلیٰ مقام نصیب فرما۔ اے اللہ خصوصاً ساری جماعت دے عظیم محدث فضیلت الشیخ شیخ عبید اللہ عفیف صاحب رحمہ اللہ، اے اللہ انہوں نے اپنی جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما۔ اے اللہ انہوں دیاں نیکیاں قبول و منظور فرما۔ اے اللہ انہوں دیاں نیکیاں قبول و منظور فرما۔ اے اللہ انہوں دے شکرداں نو انہاں لئی صدقہ جاریہ بنا۔ اے میرے مالک و پروردگار بے روزگاراں نو رزق حلال عطا فرما۔ اے اللہ جس مقصد واسطے یہ پروگرام رکھیا گیا ہے، اے اللہ اس مقصد تے پورا اترن دی توفیق عطا فرما۔ اے اللہ جو کچھ اساں منگ سکے عطا فرما، جو نہیں منگ سکے
دلاں دے راز بہتر جاننا ہے، بن منگیاں عطا فرما۔ اس مسجد دے جو توحید پرست مسلمان نمازی وفات پا چکے، اے اللہ سونیاں انہاں سارے جنت الفردوس چندر اعلیٰ مقام نصیب فرما۔ جو زندہ نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرما۔ قاری صاحب دیاں محنتاں کوششاں کافشاں قبول و منظور فرما، سننا سنانا قبول و منظور فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ اے اللہ خصوصاً ساڈے بھائی اسامہ صاحب انہاں دے رشتے دے اندر برکتاں عطا فرما، خوشیاں عطا فرما، شریراں دے شر حاسدین دے حسد تو محفوظ فرما، دکھاں تکلیفاں مصیبتاں تو محفوظ فرما، اپنی رحمتاں اور برکتاں دے خزانے نصیب فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔